السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یهدہ اللہ فلا مضل لہ ومن یضلل فلا ہادی لہ واشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اما بعد یا ایہا الناس ان خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم وشر الامور محدثاتها وکل محدثۃ بدعۃ وکل بدعۃ ضلالہ وکل ضلالۃ فی النار۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ صدق اللہ۔ حمد و ثنا دے لائق اللہ دی ذات پاک، درود و سلام امام الانبیاء ختم الرسل شفیع المذنبین امام الکل حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ حضرات، میں انشاءاللہ تواڈے سامنے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے فیملی افراد وچوں اہل بیت وچوں چند محبوب شخصیات دا ذکر کراں گا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے اہل بیت فیملی افراد محدود نہیں،
کئی لوگوں نے آپ دے اہل بیت نو چند افراد تک محدود رکھیا ہے، نہیں بلکہ آپ دیاں تمام ازواج مطہرات اہل بیت نے، آپ دی ساری اولاد اہل بیت ہے۔ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دی اولاد اہل بیت ہے، بلکہ سردار عبد المطلب دے آل اولاد جتنے مسلمان نے وہ سارے دے سارے اہل بیت نے، وہ آل حمزہ ہون، آل عباس ہون، آل جعفر ہون، آل عقیل ہون، آل علی ہون، تمام مسلمان وہ اہل بیت نے، نبی دے فیملی افراد نے، جدی نسبت نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نال ہو جائے وہ دے کیا کہنے۔ دنیا دے اتے بڑے پہاڑ نے، لیکن سارے پہاڑاں دے وچوں جڑا مدینہ شریف دے اندر احد پہاڑ ہے، وہ دی عظمت، شان، مقام، فضیلت بہت زیادہ ہے۔ کیوں؟ کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، مسلم شریف دی حدیث ہے کہ احد پہاڑ ساڈے نال محبت کردا ہے تے اسی احد پہاڑ نال محبت کرنے ہیں۔ ہے تے پتھر ہی ہے نا، پر وہ دی شان اور فضیلت کیوں میں کہ وہ دی نسبت نبی پاک صلی اللہ علیہ وسلم والے۔ دنیا دے اتے جے بے شمار پہاڑ نے تے پہاڑاں دے وچ بے شمار غاراں بھی نے، لیکن جڑا مقام غار سور اور غار حرا دا ہے یہ کسی اور غار دا نہیں۔ کیوں کہ انہاں غاراں دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے قدم مبارک لگے نے۔ غاراں دی، پہاڑاں دی، پتھراں دی اینی اہمیت ہے جنہ دی نسبت نبی پاک نالے، تے ان افراد اور ان شخصیات دا مقام کتنا ہوئے گا جنہ دی نسبت سونے نبی پاک نال جڑی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اہل بیت او عظیم شخصیات نے کہ جو حق تے قائم نے، اور جڑا انہاں دے مگر لگ جائے انشاءاللہ وہ بھی حق والا ہے۔ یہ میں اپنے کولوں نہیں کہہ رہا بلکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے خود فرمایا ہے کہ جڑا میرے آل بیت پیچھے لگ جائے وہ کدی گمراہ ہو سکتا نہیں۔ توجہ، خطبہ جمعہ دا وقت مختصر ہے، میں انشاءاللہ اختصار دے نال اپنی چند گزارشات تہاڈی خدمت دے اندر پیش کراں۔ اللہ پاک نے اہل بیت دی شان، عظمت، مقام دا کس طرح ذکر کیتا ہے؟ اللہ پاک نے فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ پاک نے فرمایا میرے نبی دے اہل بیت، میرے نبی دے گھر والے، میرے نبی دا خاندان، میرے نبی دے فیملی افراد، اللہ پاک نے فرمایا لیذہب عنکم الرجس اہل البیت، اللہ پاک نے تواڈے تو ظاہری باطنی ساریاں نجاستاں دور کرن دا فیصلہ کر لے آئے۔ وَيُطَهِّرُكُمْ تَطْهِيرًا، اللہ پاک نے تانوں پاک کرن دا اعلان کیتا ہے۔ سنت نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اہل بیت پہلے نمبر تے آپ دیاں ازواج مطہرات، آپ دیاں بیویاں، پھر آپ دی اولاد، سنت تے سیدنا علی پاک دا گھرانہ او بھی اہل بیت جنہاں نو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے
خود اہل بیت فرمایا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک دن حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ بیان کر دینے ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنے اتے دھاری دار چادر لے کے تشریف فرما سن پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دعا علی و فاطمہ والحسن والحسین نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سیدنا علی نو بلایا، سیدہ فاطمہ نو بلایا، حسن و حسین نو بلایا، اپنی چادر دے نیچے چھپا لیا اور چادر نو اوپر چھتری بنا لیا۔ ایک چادر دے نیچے 5 افراد، ایک نبی پاک صلی اللہ علیہ وسلم، حضرت علی، سیدہ فاطمہ تے سیدنا حسن و حسین، 5 افراد ایک چادر دے نیچے آ گئے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہم ہؤلاء اہل بیتی، یا اللہ اے بھی میرے اہل بیت نے، اللہ اے بھی میرے گھر والے نے، فاذہب عنہم الرجس وطہرہم تطہیرا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول نجران تو عیسائیاں دا وفد آیا، عیسائی پادری آئے، عیسائیاں دا گروہ اور وفد مدینہ پاک دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر آئے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال گل بات کرن واسطے امام کائنات نے انہاں عیسائیاں نو اسلام دی دعوت دیتی، رب دی توحید دا پیغام سنایا۔ انہاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال بحث مباحثہ کیتا۔ انہاں آکھیا اسیں جس رستے تے چل رہے ہیں او رستہ ٹھیک ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اللہ دی توحید دا پیغام سنایا۔ انہاں آکھیا اگر تسی سچے ہو تہاڈا دعویٰ ہے کہ تسی اللہ دے نبی ہو۔ نبی پاک نے فرمایا صرف میرا دعویٰ نہیں بلکہ حقیقت دے اندر میں اللہ دا نبی اور اللہ دا رسول ہاں۔ کہنے لگے جے واقعی اللہ دے رسول ہو پھر سانو اے دسو کہ عیسیٰ علیہ السلام دے باپ دا نام کی ہے؟ جے واقعی اللہ دے نبی ہو سچے رسول ہو دسو عیسیٰ علیہ السلام دے باپ دا نام کی ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک نے بذریعہ وحی دسیا سونیا کہہ دے تسی آدم علیہ السلام دے امی ابو دا نام دس دیو، میں عیسیٰ علیہ السلام دے ابو دا نام دس دیاں گا۔ کہنے لگے کہ آدم علیہ السلام دا امی ابو تے ہے ہی نہیں، اللہ نے بغیر ماں باپ تو پیدا کیتا ہے۔ نبی پاک نے فرمایا جیڑا رب آدم علیہ السلام نو بغیر باپ تو تے بغیر ماں تو پیدا کرن تے قادر ہے، او اللہ عیسیٰ علیہ السلام نو بغیر باپ تو پیدا کرن تے بھی بحث و مباحثہ ہویا۔ آخر کار اللہ پاک نے فرمایا سونیا فَمَنْ حَاجَّكَ فِيهِ مِن بَعْدِ مَا جَاءَكَ مِنَ الْعِلْمِ فَقُلْ تَعَالَوْا نَدْعُ أَبْنَاءَنَا وَأَبْنَاءَكُمْ وَنِسَاءَنَا وَنِسَاءَكُمْ وَأَنفُسَنَا وَأَنفُسَكُمْ ثم نبتہل فنجعل لعنۃ اللہ علی الکاذبین۔ اللہ پاک نے فرمایا سونیا جڑے تیرے نال بحث و مباحثہ کر دینے انہاں نو اعلان کر کے کہہ دیو، انہاں نو آکھو ندعو ابناءنا و ابناءکم، میں اپنے بیٹے بلاؤنا تسی اپنے بیٹے لے کے آؤ، و انفسنا و انفسکم، میں اپنیاں جاناں لے کے آؤنا تسی اپنیاں جاناں لے کے آؤ، اسی
मैदान दे अंदर उतर जाने सुम्मा नबताहिल फिर मुबाला करने फनजअल लानतल्लाहि अलल काज़िबीन ते झूठियां दे उते अल्लाह दी लानत होवे मुबाला कर लेने मुबाले दा मतलब की है जेड़ा सच्चा है ओदी जिंदगी दे अंदर झूठा मर जावे मुबाला कर लेने नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम मुबाले वास्ते तैयार हो गए आपने अपने बेटियां दी जगह ते किनू बुलाया नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने हजरत हसन नु बुलाया हजरत हुसैन नु बुलाया हजरत अली नु बुलाया सैयदा फातिमा नु बुलाया नबी पाक ने फरमाया हाओलाए अहलो बैती आ मेरे घर वाले ने सुन्ना ते आंदल नजरान ते ईसाइयां ने फिर नबी पाक नाल मुबाला ना कीता ते मैदान छड़ के दौड़ गए अल्लाह पाक ने नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी इज्जत दे अंदर अजमत दे अंदर और इजाफा कीता सुनना ध्यान नाल ए दो हदीसां ने जिन्हां तो साबित हुंदा है कि सैयदना अली पाक सैयदा फातिमा ज़हरा और सैयदना हसन हुसैन भी अहले बैत ने बाकी कुरान और हदीस दियां दीगर दलाइल ये साबित करदे ने कि नबी पाक दियां ज़वाजे मुतहरात अहले बैत ने सुनना ध्यान साड़ी मोहब्बत अहले बैत नाल साडा प्यार अहले बैत नाल क्योंकि नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया लोगों मैं तुहाडे अंदर दो भारी चीज़ां छोड़ के जा रहा जब तक उन्हां नूं मजबूती नाल पकड़ के रखोगे कदी गुमराह नहीं हो सकोगे अव्वलुहुमा किताबुल्लाह फीहिल हुदा वन्नूर नबी पाक ने फरमाया पहले नंबर ते अल्लाह दी किताब कुरान है ते दूसरे नंबर ते अहलो बैती मेरे अहले बैत ने ओ ज़क्किरुकुमुल्लाहु फी अहले बैती ओ ज़क्किरुकुमुल्लाहु फी अहले बैती ओ ज़क्किरुकुमुल्लाह फी अहले बैती मैं अपने अहले बैत दे मामले दे अंदर तनु नसीहत करना मेरे अहले बैत दा ख्याल रखियो मेरे अहले बैत दा ख्याल रखियो नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दा दूसरा फरमान नबी पाक ने फरमाया लोगो मैं जा रहा ते तुहाडे अंदर दो चीज़ां छोड़ के जा रहा मेरे तो बाद अगर उन्हां दे नाल चलोगे ते कदी गुमराह नहीं होवोगे ओ केड़ियां चीज़ां नबी पाक ने फरमाया कि अल्लाह दी वही है वह इतराती अहलो बैती और दूसरे नंबर ते नबी पाक ने फरमाया मेरा कुंबा है मेरा घराना है मेरे अहले बैत ने अल्लाह दी वही नाल जुड़े रहोगे हक ते रहोगे अहले बैत नाल जुड़े रहोगे हक ते रहोगे अल्लाह दे फजलो करम दे नाल असी अहले बैत नाल भी जुड़े हाँ ते अल्लाह दी वही नाल भी कुरान हदीस नाल भी जुड़े हाँ ते बोलो अहले बैत नाल भी जुड़े हाँ अहले बैत नाल आले रसूल नाल आले मुहम्मद नाल सल्लल्लाहु अलैहि वसल्लम असी जुड़े हाँ साडी मोहब्बत ते साडा प्यार अहले बैत नाल सहाबा इकराम ने अर्ज की महबूब जी अल्लाह पाक ने कुरान विच कहा है कि नबी पाक दी जात ते दरूद पढ़िया करो ते तुहाडे ते दरूद किवें पढ़िए नबी पाक ने फरमाया अल्लाहुम्मा सल्ले अला मुहम्मदिन वाला आले मुहम्मदिन मैं कुर्बान जावा असी जुड़े हाँ अहले बैत नाल आले रसूल नाल सुन साडा अकीदा सुन साडा मनहज असी जदों नमाज पढ़ने हाँ फजर वेले जोर वेले असर वेले मगरब वेले इशा वेले हथ बन के खलो जाने हाँ ते की कहने हाँ अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम मालिक यौम
یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم یا اللہ سانو صراط مستقیم تے چلا دے اہدنا الصراط المستقیم اللہ سدھی راہ وکھا دے تے سدھی راہ تے چلا دے کیڑی سدھی راہ صراط الذین انعمت علیہم اللہ اونا لوگاں دا راستہ جنہاں اتے تیرا انعام ہویا ہے اللہ دا انعام کنہ اتے ہویا ہے اللہ پاک نے فرمایا من یطع اللہ والرسول من یطع اللہ والرسول فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا اللہ پاک دا انعام کنہ ہوتے ہوئے آئے سنت اندر اللہ دے نبیاں تو بعد صدیقین تے شہداء و صالحین شہداء دے اندر حضرت علی داخل نے شہداء دے اندر حضرت امام حسن داخل نے شہداء دے اندر حضرت امام حسین داخل نے اسی تے ہر نماز وچ کہنے یا اللہ سانو امام حسن دے رستے تے چلا امام حسین دے رستے تے چلا امام علی دے رستے تے چلا امام ابو بکر صدیق دے رستے تے چلا امام عمر فاروق دے رستے تے چلا امام عثمان غنی دے رستے تے چلا صحابہ دے رستے تے چلا اہل بیت دے رستے تے چلا آل رسول دے رستے تے چلا ساڑی کوئی نماز ایسی نہیں جو صحابہ کرام اہل بیت تے آل رسول تے تذکرے تو خالی ہوئے اسی پھر نماز دے اندر تشہد دے اندر بے جانے با وضو ہو کے دو زانو ہو کے بڑے ادب نال بڑے احترام دے نال دو زانو ہو کے تے اسی اللہ دی بارگاہ دے سامنے اللہ دی بارگاہ دے وچ نظراں جھکا کے نیویاں پا کے ادب دے نال بے جانے تے کی کہنے التحیات للہ والصلوات والطیبات والصلوات والطیبات اسی ہر نماز دے اندر کہنے السلام علیکہ ایوہ النبی ورحمت اللہ وبرکاتہ السلام علینا وعلا عباد اللہ الصالحین اسی ہر نماز وچ کہنے یا اللہ سلام ہووے تیرے نیک بندیاں تے صالحین تے ان صالحین دے اندر کون نے انبیاء تو بعد اے دے اندر ابو بکر صدیق اے دے اندر عمر فاروق صالحین دے اندر ذکر عثمان صالحین دے اندر ذکر علی صالحین دے اندر ذکر حسن صالحین دے اندر ذکر حسین صالحین دے اندر ذکر صحابہ صالحین دے اندر ذکر اہل بیت صالحین دے اندر ذکر آل رسول سن ذرا تیان نال اسی با وضو ہو کے با ادب ہو کے دو زانو ہو کے ہر نماز دے اندر ذکر اہل بیت کرنے ذکر صحابہ کرنے پھر اس تو بعد بڑے ادب نال کہنے اللہم صلی علی محمد وعلا آل محمد کما صلیت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید
اسی محمد و آل محمد دا نبی پاک دا تے نبی پاک دی آل دا نبی پاک دا تے نبی پاک دے اہل بیت دا آل رسول دا ہر نماز دے اندر محبت نال ذکر کرنے نالے انہاں تے درود پڑھنے اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکتا علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہ دے فضل و کرم دے نال اسی ہر روز ذکر اہل بیت کرنے ہر روز ذکر آل رسول کرنے ہر روز نبی پاک دے خاندان دا تذکرہ کرنے تا میں محبت نال کہنا وا ذکر اہل بیت ہر حال کرانگے ذکر اہل بیت ہر حال کرانگے 10 دن نہیں پورا سال کرانگے ذکر اہل بیت ہر حال کرانگے 10 دن نہیں پورا سال کرانگے۔ کئیاں بیلیاں نے ٹھیکہ لیا ہوندا ایک عشرے دا ایک عشرے جو ذکر کر کے تے پھر سارا سال ویلے اسی اللہ دے فضل و کرم دے نال ساڈا کوئی دن ایسا نہیں ساڈی کوئی نماز ایسی نہیں فرض ہوئے نفل ہوئے سنت ہوئے تہجد ہوئے جنازہ ہوئے عید ہوئے کوئی نماز ایسی نہیں جدے وجہ نبی پاک دی آل دا ذکر نہ ہوئے اہل بیت دا ذکر نہ ہوئے نبی پاک دے خاندان دا تذکرہ نہ ہوئے اسی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اہل بیت نال جڑے ہوئے ہیں سنتے نال نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اہل بیت اللہ پاک نے فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اہل بیت دے وچوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نواسے سیدنا حسین پاک رضی اللہ تعالی عنہ دا تذکرہ پچھلے جمعے تسی سن چکے ہو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اہل بیت دے وچوں آپ دے دوسرے نواسے حضرت امام حسن رضی اللہ تعالی عنہ انہاں دا ذکر انہاں دا تذکرہ انہاں دا مقام تے انہاں دی شان سننا تے انال حضرت حسن پاک رضی اللہ تعالی عنہ جدوں پیدا ہوئے انہاں دا نام خود نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حسن رکھے آئے۔ حضرت امام حسن دے کان وچ اذان خود نبی پاک نے کہی ہے، حضرت امام حسن نو گڑتی خود نبی پاک دتی ہے، حضرت امام حسن دا عقیقہ خود نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کیتا ہے۔ نبی پاک نو پیار حضرت حسن رضی اللہ تعالی عنہ دے نال حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ دے گھر تشریف لے آئے۔ نبی پاک نے فرمایا بیٹی فاطمہ چھوٹو کتھے وے؟ مراد حسن سن، چھوٹا کتھے وے؟ ننا کتھے وے؟ منا کتھے وے؟ کاکا کتھے وے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم پوچھ رہے نے۔ اچانک حضرت حسن رضی اللہ تعالی عنہ دوڑتے ہوئے آئے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سینے نہ لگ گئے، آپ دی گودی دے اندر بیٹھ گئے تے میں ویکھیا میرا امام حسن نبی پاک صلی اللہ علیہ وسلم دی گود دے اندر ہے، آپ دے سینے نہ لگا ہوئے آئے تے نبی پاک دی داڑھی مبارک وچ اپنیاں انگلیاں پا کے کھیل رہے آئے۔ ساڑھے بچے کھیل دے نے کھلونے نال، کادے نال؟ پلاسٹک دے کھلونے، لکڑی دے کھلونے، مٹی دے کھلونے،
تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا جگر گوشہ کھیلدا ہے تے پاک نبی دی پاک داڑھی نال کھیل رہا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی گود وچ بیٹھے نے حسن تے نبی پاک دی داڑھی مبارک دے اندر انگلیاں ڈال کے تے داڑھی نال کھیل رہے نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم پیار کر رہے نے کدے نال؟ حضرت امام حسن رضی اللہ تعالی عنہ دے نال. سننا تیان نال بخاری دی حدیث حضرت برا بن عازب رضی اللہ تعالی عنہ بیان کر دینے رأیت النبی صلی اللہ علیہ وسلم میں ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم نو ویکھیا والحسن علی آتکہی تے حضرت امام حسن نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کندیاں دے اتے بیٹھے نے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کندیاں تے بیٹھے حضرت امام حسن. نبی پاک نے فرمایا اللہم انی احبہ فاحبہ واحب من یحبہ. نبی پاک نے فرمایا اللہ مینوں حسن نال محبت ہے، اللہ تو ہی میرے حسن نال محبت کر. میری پوری امت دے وچوں جیڑا میرے حسن نال پیار کردا ہے اللہ تو او دے نال بھی پیار کر. اللہ دے پیار نو حاصل کرن دا ذریعہ حضرت امام حسن نال پیار کرنا، رب دا محبوب بنن دا ذریعہ امام حسن نال محبت کرنا. سننا تیان نال ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم منبر دے اتے کھڑے نے تے خطاب فرما رہے نے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول منبر تے حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ تشریف فرمانے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم کدی صحابہ وال ویکھ دے نے تے کدی اپنے بیٹے حسن وال ویکھ دے نے. پھر نبی پاک نے فرمایا ان ابنی ھذا سید، ان ابنی ھذا سید لعل اللہ ان یصلح بہ بین فئتین عظیمتین من المسلمین. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگو ان ابنی ھذا سید، میرا اے بیٹا سید ہے، میرا اے بیٹا سید ہے، سردار ہے. ان ابنی ھذا سید، میرا اے بیٹا سردار ہے. لعل اللہ ان یصلح بہ بین فئتین عظیمتین من المسلمین. اللہ پاک میرے اس سید بیٹے دی وجہ تو مسلماناں دیاں دو بڑیاں بڑیاں جماعتاں دے درمیان صلح کروا دے گا. مسلمانہ دیاں دو بڑیاں جماعتاں دے درمیان میرا اے سید بیٹا صلح کروائے گا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پشین گوئی کی تھی ہے تے پشین گوئی غلط ہوندی یا پشین گوئی منسوخ ہوندی؟ ہاں قاری صاحب تو شریف فرمانے پوچھ لیو. پشین گوئی نبی دی پشین گوئی منسوخ بھی نہیں ہوندی، غلط بھی نہیں ہوندی، اللہ دی وحی ہوندی ہے. نبی پاک نے فرمایا میرا اے بیٹا سید ہے، اللہ اے دی وجہ تو مسلمانہ دیاں دو بڑیاں بڑیاں جماعتاں دے درمیان صلح کروا دے گا. او جماعتاں دو کیڑیاں سن؟ حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ نے 40 ہجری دے اندر انہاں دو جماعتاں دی صلح کروائی تے نبی پاک دی اس پشین گوئی دا مصداق بن گئے. نبی پاک دی پیش گوئی پوری ہو گئی. 40 ہجری دے اندر ایک جماعت حضرت علی دی ہے تے دوسری جماعت حضرت امیر
معاویہ دیے رضی اللہ تعالی عنہما. حضرت امام حسن نے سیدنا علی تے سیدنا معاویہ دیاں دوواں جماعتاں دی صلح کروا دیتی ہے. نبی پاک نے فرمایا جی دو جماعتاں ہون گیاں فئتین عظیمتین من المسلمین, دو جماعتاں ہون گیاں بڑیاں ہون گیاں اور مسلمان ہون گیاں. نبی پاک نے دوواں جماعتاں نو مسلمان کیا ہے, دوواں جماعتاں نو مسلمان کیا ہے. ایک حضرت علی دی جماعت, ایک حضرت امیر معاویہ دی جماعت رضی اللہ تعالیٰ عنہم اجمعین. ہن کئی بکواس کردے نے. اب پچھلے دناں چ ایک بندہ او بڑا امن دا ٹھیکے دار بنیا پھردا ہے, امن دا ٹھیکے دار بنیا پھردا اور اتحاد بین المسالک دا اپنے آپ نو چیمپئن سمجھدا ہے. او دا دعویٰ ہے کہ میں اتحاد دا اور امن دا ٹھیکے دار ہاں. انٹرویو وچ گفتگو کردیاں سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی شان دے اندر گستاخی کیتی ہے. کہندا ہے کہ معاویہ نعوذ باللہ قابل تکریم شخص نہیں, جو امیر معاویہ دی عزت نہیں کردا. بولو اسی او دی عزت کر سکدے؟ امن دا ٹھیکے دار نہیں, فسادی ہے, شریر ہے, معاشرے دے امن نو برباد کرنے والا ہے. امیر معاویہ کون نے؟ جنہ دے ہاتھ دے اتے امام حسن نے بیعت کیتی ہے, امام حسین نے بیعت کیتی ہے. معاویہ ہوئے جو امام حسن تے امام حسین دا بھی امام ہے, انہاں دا بھی امیر ہے. بکواس کرتے نے, گز گز لمیاں زباناں چھڑیاں نے. میرا موضوع نہیں انشاءاللہ, میں ایک جمعہ پڑھاواں گا کہ سیدنا امیر معاویہ دا مقام اہل بیت اور صحابہ کرام دی نظر وچ کینا ہے. یہ تو میں ویسے تواڈے سامنے چلدیاں ذکر کر دیتا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سیدنا امیر معاویہ دی جماعت نو مسلمان کیا ہے. ہاں حضرت علی نال امیر معاویہ دا تنازع ہو گیا, اختلاف ہو گیا ہے, وکری گل ہے, پر حضرت امام حسن نے صلح کروائی کہ نہیں؟ جے امیر معاویہ مسلمان نہیں سن تے امام حسن ورگا جنتی شہزادہ کدی صلح کر سکتا؟ تے جدوں امام حسن نے صلح کر لی ہے تانوں کی تکلیف ہے؟ حضرت امیر معاویہ دا اختلاف امام حسن دے ابو نال سی کہ تواڈے باپ نال ہے؟ اجرا ان ٹی وی دے بہ کے تبصرے کردا ہے اے دے پیو نال اختلاف سی کہ امام حسن دے باپ نال اختلاف سی, تے امام حسن نے تے معاف بھی کر دیتا ہے, تے صلح بھی کر لئی ہے, تے بیعت بھی کر لئی ہے. اینوں ہن تکلیف ہو رہی ہے, وجہ کی ہے؟ جی حضرت علی نال نے اختلاف کیتا ہے. اختلاف کرن نال, لڑائی کرن نال, جھگڑا کرن نال بندہ کافر ہو جاندا ہے؟ بولو تسی اپنے گھر وچ اپنی بیوی نال کدی نہیں جے لڑے؟ لڑ پیندے ہو تے مسلمان ہی رہندے ہو, تے تہاڈیاں بیویاں مسلمان ہی رہندیاں نے. اچھا تسی اپنے گھر چ برادری چ بھرا بھرا کدی نہیں جے لڑے؟ جے دو بھرا لڑ پو تے کافر ہو جاندے ہو. اے عجیب اصول ہے, پھر لڑ پے لڑیاں بندہ کافر ہو جاندا ہے. نبی پاک نے فرمایا ان ابنی ھذا سید لعل اللہ ان یصلح بہ بین فئتین عظیمتین من المسلمین. اللہ میرے بیٹے حسن دی وجہ تو مسلمانہ دیاں دو بڑیاں جماعتاں دے درمیان صلح کروا دے گا. سننا تیان نال ایک اور حدیث بخاری حضرت انس رضی اللہ تعالی عنہ بیان کر دینے,
لم یکن اشبہ بالنبی صلی اللہ علیہ وسلم من الحسن ابن علی. حضرت انس فرماندے نے میں امام حسن تو ود کے کسے نو نبی پاک ورگا ویکھیا. امام حسن دا چہرہ، امام حسن دی شکل، امام حسن دی صورت نبی پاک نال ملدی جلدی سی. میرے نبی پاک ورگا امام حسن دا چہرہ سی. میں قربان جاواں حضرت امام حسن رضی اللہ تعالی عنہ دے بارے خود سیدنا علی نے فرمایا ہے کہ حسن دا چہرہ سینے تو لگ کے اوپر تک دا حضرت حسن دا جسم نبی پاک ورگائے. ہائے میرے اللہ، نبی پاک ورگائے. میں محبت دا اظہار کراں. بچڑا کرار داتے جایا بطول دائے، نانے دے نقشے والا جانی رسول دائے. محبت دے نال ذرا کہو نا، ذرا سارے مل کے کہو. بچڑا کرار داتے جایا بطول دائے، نانے دے نقشے والا جانی رسول دائے. خود ہی نبی نے جس دا رکھے آئے نام لکھا، عالی مقام لکھا، صبح تے شام لکھا. سائیں دے نواسیانو، سائیں دے نواسیانو لکھاں سلام لکھا، عالی مقام لکھا، صبح تے شام لکھا. ایتاں دی لوری دیوے جھولا جھلاوے زہرا، ایتاں دی لوری دیوے جھولا جھلاوے زہرا، ایتاں دی لوری دیوے جھولا جھلاوے زہرا. دودھ وی جنانوں وضو کر کے پلاوے زہرا. ایتاں دی لوری دیوے جھولا جھلاوے زہرا، دودھ وی جنانوں وضو کر کے پلاوے زہرا. ایتاں دی لوری دیوے جھولا جھلاوے زہرا، دودھ وی جنانوں وضو کر کے پلاوے زہرا. کڈا شہزادیاں دی ماں دا انعام لکھا، عالی مقام لکھا، صبح تے شام لکھا. سائیں دے نواسیانو لکھاں سلام لکھا، عالی مقام لکھا، صبح تے شام لکھا. حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ اے اہل بیت دے پھول نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اہل بیت وچوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا اہل بیت دی عظیم ہستی ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نو سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دے نال بڑی محبت ہے، بڑا پیار کیونکہ آخری نبی دی آخری بیٹی ہے، لاڈلی بیٹی ہے تے پیاری بیٹی ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی نسل تے آل ایسے بیٹی تو اگے بڑی ہے. سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نبی پاک نو بڑی محبت تے بڑا پیار. جدوں سیدہ فاطمہ نبی پاک نو مل نواز دے اپنے ابو دے گھر آوندیاں، امام کائنات تے سارے جہاناں دے سردار، پوری کائنات دے رہبر تے پیر اپنی جگہ تو اٹھ کے چند قدم اگے چل کے اپنی بیٹی دا استقبال کر دے، اپنی بیٹی نو پکڑ کے سینے نہ لگان دے، اپنی بیٹی دا متھا چوم دے تے لے آ کے اپنی جگہ تے بٹھا لیں دے. نبی پاک نے اپنی بیٹی نال پیار کر کے بیٹیاں نال پیار کرن دا درس دیتا ہے کہ بیٹیاں لاڈلیاں ہوندیاں نے، شہزادیاں ہوندیاں نے، پیاریاں ہوندیاں نے، مہنگیاں ہوندیاں نے. انہاں نال محبت کریا کرو، پیار کریا کرو. تسی تے پیار کرو، اگے جا کے پیار نصیباں نال ملدے نے، اگے جا کے سکھ مقدرہ نال ملدے نے. تسی تے محبت کریا کرو. اللہ
سب دیاں بہناں بیٹیاں نو اپنے اپنے گھراں اندر اللہ سکھ تے سکون نصیب فرما، اللہ اپنے گھراں دے اندر آرام تے سکون نصیب فرما۔ جڑے بیٹیاں دے معاملات دے اندر کسے بھی وجہ تو پریشان نے، اللہ پریشانیاں دور فرما۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی پیاری بیٹی ام المومنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیاں نے، اسی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول بیٹھیاں سا تے فاطمہ آ رہی سی، اسی فاطمہ ہوندی ویکھی، فاطمہ دی چال فاطمہ دا ترنا اپنے ابو ورگا سی۔ فاطمہ تری جاندی سی تے انج لگدا سی جویں ساڈے مرشد پاک ترے جاندے نے۔ فاطمہ دی چال فاطمہ دی ڈھال اپنے ابو ورگی سی تے سیدہ فاطمہ نبی پاک دے کول آ کے بہ گئیاں تیمارداری واسطے۔ نبی پاک نے کن وچ ایک گل کہی تے سیدہ رون لگ پئیاں، پھر دوسرے کن وچ گل کہی تے آ مسکرا پئیاں۔ ام المومنین سیدہ عائشہ نے پوچھیا فاطمہ بیٹا تواڈے ابو نے تانوں کی کیا ہے؟ کہن لگیاں اماں جی میرا تے میرے ابو دا راز ہے، میں نہیں دس سکتی۔ جدوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دنیا تو تشریف لے گئے پھر سیدہ فاطمہ نے دسیا، کہن لگیاں اماں جی میرے باپ نے میرے کن وچ ایک گل کہی فاطمہ ہو سکتا ہے تیری میری ہن جدائی ہو جائے، ہو سکتا ہے تیری میری جدائی ہو جائے، میں دنیا چھوڑ جاواں۔ اپنے ابو دی جدائی دا سن کے میریاں اکھاں چوں آنسو آ گئے۔ اج تسی اور میں اپنے باپ دی جدائی دے تصور دے نال ہی اکھاں پر جاندیاں نے، دل کمب جاندا ہے۔ تے جدا باپ پوری کائنات دا سردار ہوئے، جدیاں محبتاں نرالیاں تے پیار نرالے، سیدہ رون لگ پئیاں۔ پھر نبی پاک نے دوسرے کن وچ آکھیا فاطمہ پریشان نہ ہو، اللہ نے تینوں جنت دیاں ساریاں عورتاں دی سردار بنا دیتا ہے۔ حضرت حذیفہ بن یمان رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم مغرب دی نماز تو بعد گھر واسطے نکلے تے میں بھی اٹھ کے پیچھے پیچھے چل پیا۔ آپ اپنے گھر دے قریب پہنچے، محسوس کیتا کہ میرے پیچھے کوئی آ رہا ہے، پیچھے مڑ کے ویکھیا، آپ نے فرمایا کیا حذیفہ ہے؟ میں عرض کیتی ہاں یا رسول اللہ میں حذیفہ ہاں۔ نبی پاک نے فرمایا حذیفہ اللہ تینوں بھی معاف کرے تے تیری والدہ نو بھی معاف کرے، کدھر آیا ہے؟ پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا حذیفہ میرے کول ہنے جبریل آیا ہے، جبریل نے آ کے دسیا ہے محبوب جی تہاڈی بیٹی فاطمہ امنا فاطمہ تا سیدۃ النساء اہل الجنہ، تہاڈی بیٹی فاطمہ نو اللہ نے ساریاں جنتی عورتاں دی سردار بنا دیتا ہے۔ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دے بارے خود نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا الفاطمہ تو بضعۃ منی، فاطمہ میرے دل دا ٹکڑا ہے، فاطمہ میرے جگر دا گوشہ ہے، فاطمہ میرا نور دے نظر ہے، من ابغضھا قد ابغضنی یریبنی ما ارہبہا یوزینی ما آزاہا۔ نبی پاک نے فرمایا فاطمہ میرے دل دا ٹکڑا ہے، جنہوں فاطمہ نال بغض ہے سمجھو میرے نال بغض ہے۔ جیڑی چیز فاطمہ نو پریشان کر دی ہے منوں پریشان کر دی ہے، میری بیٹی فاطمہ دی پریشانی میں محمد دی پریشانی ہے۔ جیڑی چیز میری بیٹی فاطمہ نو تکلیف دیندی ہے سمجھو منوں محمد نو تکلیف دیندی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنی بیٹی نال اینی محبت کر دے، اینا پیار کر دے، میں محبت دے نال دو جملے کواں تے اپنی محبت دا اظہار کراں۔ مصطفیٰ دا چین تے قرار فاطمہ، مولا علی دے گھر دا سنگار فاطمہ، مصطفیٰ دا چین تے قرار فاطمہ، مولا علی دے گھر دا
سنگار فاطمہ بنت رسول پارسا طیبہ تے طاہرہ بنت رسول پارسا طیبہ تے طاہرہ شرم و حیا دے ملک دی سالار فاطمہ مصطفیٰ دا چین تے قرار فاطمہ مولا علی دے گھر دا سنگار فاطمہ فاطمہ جدوں بھی آمدی کھڑے ہوم دے حضور فاطمہ جدوں بھی آمدی کھڑے ہوم دے حضور اس نو تعظیم کہہ دیاں یا پیار فاطمہ مصطفیٰ دا چین تے قرار فاطمہ مولا علی دے گھر دا سنگار فاطمہ تے اگلا جملہ بڑی محبت والا پیار کرو گے محبت کرو گے کنی محبت کرو گے کنی کرو گے ہاں تھک گئے کنی محبت کرو گے چلو میں چیک کرنا ذرا پرورش پائی جی دی گود وچ حسن تے حسین نے پرورش پائی جی دی گود وچ حسن تے حسین نے جنتی سب عورتاں دی سردار فاطمہ جنتی سب عورتاں دی سردار فاطمہ مصطفیٰ دا چین تے قرار فاطمہ مولا علی دے گھر دا سنگار فاطمہ اہل بیت ایک اور پھول سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے علی لا یحبک الا مومن ولا یبغضک الا منافق اے میرے علی جڑا تیرے نال محبت کردا ہے پکا مومن ہے جڑا تیرے نال بغض رکھدا ہے منافق ہے تانوں دساں حب علی دی شان کی ہے محبت علی دا مقام کی ہے جے چیک کرنا ہوئے بندہ مومن ہے کہ منافق ہے حضرت علی پاک دا ذکر کرو خوش ہو جائے مومن ہے دل سڑ جائے متھا سڑ جائے منافق ہے علی نال محبت کرنا ایمان دی نشانی ہے علی نال بغض رکھنا منافق دی نشانی ہے پر ایک گل اور سن لو اے نہیں میرا حب علی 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 ہاں انج گل نہیں بننی بلکہ سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ دا منہج عقیدہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دا ادب کرنے والے کیوں بھائی تو جیسے کوئی نبی پاک دا ادب ہی نہیں وہ کہا علی نو منتا ہے ایک روایت سنا دینا نبی پاک صلی اللہ علیہ وسلم صلح حدیبیہ دا موقع ہے تے صلح حدیبیہ دے معاہدے دی تحریر سیدنا علی پاک لکھ رہے نے اوتے لکھیا معاہدہ ہو رہا ہے قریش مکہ تے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے درمیان قریش مکہ کہنے لگے اسی تانوں رسول اللہ نہیں ماندے تے رسول اللہ لکھیے کاتوں جو مان دے ہی نہیں تے لکھیے کاتوں جب مان لئیے تو جھگڑا کا دا جے رسول اللہ مان لئیے تو لڑائی گا دی اسی نہیں مان دے نہ ماننا ہے نہ لکھنا ہے نبی پاک نے فرمایا علی رسول اللہ مٹا دیو رسول اللہ اجرا لکھیا لفظ رسول اللہ اینو کٹ دیو سیدنا علی فرمان دے نے محبوب جی علی کولوں ایک کم ہونا
अली दा दिल भरिया है नबी पाक दे अदब नाल अकीदत नाल तुहाडी जुबान विच इश्क नाल मुहब्बत नाल प्यारिया नबी पाक ने इजाजत भी दी है भी अली कट दे फिर भी हजरत अली फरमांदे ने मेरे कोलों कटिया जाना मेरे अंदर ये जुरत नहीं ते हुण जड़ा आशिक केक बनवावे बहुत बड़ा उत्ते नबी पाक दा नाम लिखे ते फिर छुरी दे नाल ओनू कट दवे ये ना आशिकां च ते जुरत हो सकती है पर सैयदना अली कोलों ये काम नहीं होया जड़ा एक काम करे अली वाला जड़ा एक काम करे बोलो ईमानदारी नाल अली वाला हजरत अली रजी अल्लाह तआला अन्हु नबी पाक दी सुन्नत दे पाबंद एक दिन हजरत अली ने नमाज पढ़ाई हजरत इमरान बिन हुसैन रजी अल्लाह तआला अन्हु ने पीछे नमाज पढ़ी ते नमाज तो बाद कहने लगे प्यारे अली जी तुहाडी नमाज ते बिल्कुल नबी पाक दी नमाज वर्गी है ते अज जड़ा अली दी मुहब्बत दा दावा करे हुब्बे अली दा दावा करे ना ओदा कलमा ते ना ओदी अजान ते ना ओदा वुजू ते ना ओदी नमाज हजरत अली वर्गी है ते ओ अपने दावे दे अंदर झूठा है अली वाला हो सकदा अली वाला क्या हो जाता है बंदा अली वाला बनना पैंदा है एक और हदीस सुनो सैयदना अलीउल मुर्तज़ा रज़ी अल्लाह तआला अन्हु अमीरुल मोमिनीन बने खलीफातुल मुस्लिमीन बने आपने अबुल हयाज अस्दी नु फरमाया आपने फरमाया अबुल हयाज मैं तेरी ओ ड्यूटी लाउन लगा जेड़ी ड्यूटी मेरी नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने लाई सी जी प्यारे अली जी केड़ी ड्यूटी है सैयदना अली फरमांदे ने मेरी पूरी खिलाफत दे अंदर निकल जा ते नजर मार जिथे कोई मुजस्मा कोई बुत कोई तस्वीर नजर आवे ओनू तोड़ देना है जेड़ी कबर पक्की नजर आवे ओनू गिरा देना है जेड़ी कबर जमीन तो एक बलिश तो ज्यादा उच्ची नजर आवे ओनू बराबर कर देना है एक किन्ने फरमाया मेरे अली ने फरमाया है ते हुण जेड़ा मजार बनाए पक्कियां कबरां बनाए कुब्बे बनाए उत्ते मेहराब बनाए ते संगे मरमर दे पत्थर लाए ते तस्वीरां बना बना के ते सजा सजा रखे अली वाला है आखियां अली वाला नहीं बनया जाता अली वाला बनना पैंदा है एक कहना सौखा है कि मैं अली वाला वां ते फलां अली दा मुनकर है सुन लो ध्यान नाल हजरत अली दा अकीदा साडे कोल हजरत अली दा मनहज साडे कोल हजरत अली दा मसलक साडे कोल हजरत अली दी नमाज साडे कोल हजरत अली दा कलमा हजरत अली दी अजान हजरत अली दा वुजू साडे कोल सुन लो ध्यान नाल तू हुब्बे अली दे दावे दे अंदर खोखला है झूठा है गलत है मक्कार है धोखेबाज है नाम लेना है अली दा पर अली वाले काम करदा ते नाल साडे ते झूठे इल्जाम लाउना है असी ते अल्लाह दे फजल करम नाल मुहब्बत नाल कह देना चाहने आ अली सोना पे करदा नाले फाते खैबर दा अली सोना पे करदा नाले फाते खैबर दा ए जग सारा जानदा ए वहाबी नौकर है दरदा क्यों दूर दूर रहना है नहीं कोल साडे बहना है क्यों दूर दूर रहना है नहीं कोल साडे बहना है इसे लई चन मखना तू बुरा सानू कहना है अज टक मैं ला देवा ते गल मुकदी मुका देवा अज टक मैं ला देवा ते गल मुकदी मुका देवा
جتی حیدر دے پیراں دی ہے تاج میرے سر دا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ انشاءاللہ اہل بیت دا ذکر جاری رہے گا، کیونکہ اساں ذکر اہل بیت ہر حال کرنا ہے، 10 دن نہیں پورا